بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ یہ تلاوت کریے۔ اللہ کے حضور دعا استدعا اور التجا ہے، میرے دل زبان جو نکلی ہوئی بات اللہ پاڑے دلوں کے سوال فرمائے۔ اور مجھے اس بات کی بڑی خوشی ہے، تاثیر سمندری علاقہ سمندری دے مایا خطیب میرے محترم برادر فضیلت الشیخ حافظ انعام اللہ عثمانی حافظہ اللہ میری سجی سیٹ دے تشریف فرمان ہے۔ اللہ پاک انہاں دے علم عمر دے اندر برکتاں رحمتاں نازل فرمائے۔ اور میرے انتہائی مخلص بھائی قاری عمر فاروق صاحب، اور آج پہلی ملاقات جناب مولانا علامہ مشتاق احمد ڈوگر صاحب جنہیں علماء کرام سٹیج کے تشریف فرما نے، اللہ پاک انہاں دی حاضری نو قبول فرما کے آخرت اور نجات دا ذریعہ بنائے۔ بلا تمہید انتظامیہ دے حکم دے مطابق رائے فخر یاد رون دے رفقا اس پروگرام دے روح روان رائے احمد شہزاد صاحب، رائے طیب اللہ صاحب دے صاحبزادے اور دیگر میں نے ٹیلی فون تے حکم کیتا کہ تسی بے نماز دا انجام نماز دے فضیلت مقام مرتبہ بیان کرنا ہے۔ میں انشاءاللہ الرحمن تھوڑے وقت دے اندر زیادہ نہیں تو سباب دے کے اتنی بات گوش گزار کرنی ہے کہ نماز مغرب کے اندر صرف ایک ہی بندہ سے رائے فخر یاد ہے، میں 2 بندے نماز پڑھی۔ اللہ پاک اس مسجد کو آباد و اشاد فرمائے۔ سیدنا عمر فاروق سب کہو رضی اللہ تعالیٰ عنہ 28 ذوالحج یا 27 ذوالحج اسلامی 12واں مہینہ ذوالحج دا ہے، اور شعبان غالباً 8واں مہینہ ہے اسلامی مہینہ جڑا شروع ہے۔ تو ذوالحج دے آخری عشرے دے اندر قاتلانہ حملہ ظالم انسان نے، مجوسی نے اسلام دے عظیم لیڈر 22.5 لاکھ مربع میل تے اسلام دا پرچم لہران والے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تے حملہ کر دیتا ہے۔ اور میں پوری ذمہ داری دے نال اللہ دے گھر دے اندر باوضو پڑھ کے ایک بات کر رہا کہ جس وقت عمر فاروق تے حملہ ہویا رضی اللہ تعالیٰ عنہ نماز دی کیفیت دے اندر، نماز دی کنڈیشن دے اندر عمر فاروق نے ہاتھ دنی تو اوپر سینے تے بننے نے 5 یا 3 یا 4 یا 6 خنجر دے وار کیتے گئے نے زیر ناف۔ اگر عمر دے ہاتھ ایتھے بدی ہوندے تے انگلی ہاتھ زخمی ہو جانا سی۔ نہیں، بات لمبی ہے، میں اشارے نال گفتگو کراں گا۔ بعد میرے جوان بھائی کپڑے ساڑے درست نہیں، کپڑے ساڑے ٹھیک نہیں، جس وجہ تو اساں نماز نہیں پڑھتے۔ عمر جس روزے اندر لیٹے اللہ سے روزے دی زیارت کا موقع نصیب فرمائے۔ زخمی جسم دے نال لو سمدہ ہے، کپڑے دے نال لگتا ہے، مگر ایک نماز بھی عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے قضا نہیں دے کی تھی۔ اور میں ایک مقام سے پڑھے آئے
کہ عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنے صاحبزادے نو اپنے بیٹے عبداللہ نو کہنے لگے عبداللہ اس بندے دا اسلام دے نال تعلق ہی کوئی نہیں، واسطہ ہی کوئی نہیں، جیڑا بندہ نماز نہیں جے پڑھدا، اے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ زخمی حالت دے اندر اے اپنے صاحبزادے اپنے بیٹے درد دل نال دعا کر اللہ مینوں تینوں بھی وقت 5 وقت نماز ادا کرن دی توفیق نصیب فرمائے۔ تو بھائیو آؤ میں بات مطول نہیں اختصار نال بیان کراں گا کہ آمنہ دے در یتیم جنابی محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اور صدارتی خطبے دے اندر ماسٹر شاہ نواز صاحب محسن کافی ساریاں ایسی باتاں کر گئے نے کہ واقعتاً دین ہوئی ہے جڑا آمنہ دلال جنابی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان مقدس تو نکلیا ہے۔ تو بھائیو نبی پاک علیہ السلام نو اللہ نے آسمانوں تے بلا کے اے نماز دا تحفہ دیا ہے۔ معراج دا واقعہ کینوں نہیں ہوندا، کینوں نہیں سنیا، سب نو پتہ ہے۔ جڑی گل میں دسنا چاہنا وا اللہ دے محبوب پیغمبر جنابی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو دردہ نام دا صحابی ہے۔ بھائیو صحابیاں دے نام، صحابیات دے نام، اولیاء اللہ دے نام، نیکاں دے نام، نیک صالحات عورتاں دے نام جنہاں دی اسلام دے نال عقیدہ تے الفت تے محبت تے اے نام یاد رکھیا کرو۔ ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے بیان کرتے نے اساں بیٹھے ساں آمنہ دے در یتیم جنابی محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرے آجے غور کرے آجے طبی عینوں کے درہن والے ہم اردا گرد آن والے ہم میں مسافر دی کل نو توجہ نال سماعت کر لے آجے اور اللہ دی قسم میں آج یہ حدیث اندر پڑھ رہا تھا مسافر بندہ جیڑی دعا کرے اللہ قبول فرما لیندے نے۔ میں تو دعا کر واسطے اینا لمبا چوڑا سفر تیرے کول طے کر کے آیا وہاں کہ جس گھر دے اندر کوئی بندہ نمازی ہے، جس بستی دے اندر کوئی بندہ نمازی ہے، جس علاقے اندر نماز دا رواج ہے، انہاں گھراں دے اندر اللہ نے انیاں برکتاں رکھ دتیاں نے، اس بستی دے اندر اللہ نے انیاں برکات دا نزول فرما دیتا جے۔ آمنہ دے در یتیم جنابی محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ایک صحابی سوال کرتا ہے سنیا اللہ دی پوری زمین دے اوپر سب تو اعلیٰ مقام کیڑا ہے، سب تو اعلیٰ جگہ کیڑی ہے؟ میں قربان جاواں جنی دیر تک اللہ والوں اشارہ نہیں ہوتا میرے نبی کدی نہیں جو بول دے۔ نبی پاک خاموش نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے کے آدھنے صحابیوں جبریل آئے گا تے جبریل نو پوچھ کے میں دساں گا کہ اللہ دی زمین توجہ کرے آجے غور کرے آجے جبریل نو پوچھ کے میں دساں گا کہ اللہ دی زمین دے اوپر سب تو بہترین مقام کیڑے نے؟ اے جبریل آ جاندے نے میرے تیرے پیر و مرشد جنابی محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے جبریل جی سارے نبیوں تے چٹھیاں لے کے گئے تھے اللہ دے نال تہاڈا براہ راست رابطہ ہے، مینوں اے گل دسو صحابہ نے پوچھ لیا ہے اللہ دی زمین دے اوپر سب تو اعلیٰ مقام کیڑے نے؟ قربان جاواں جبریل آندے نے سونیا ایس گل دا تے مینوں پتہ کوئی نہیں، میں اللہ نو پوچھ کے دساں گا۔ اے بیٹا پہ جاندیاں نے صحابہ کرام دے کے توجہ کریا غور کریا جے جبریل جا کے اللہ جلیل نو مل کے اوندے نے آنے سونیا نبی علیہ السلام نے سوال پوچھا ہے، صحابہ استغفار کرتے ہیں، اللہ کریم فرماتے ہیں جبریل جی جا کے میرے محبوب پیغمبر نو دس کے آؤ پوری رب زمین دے اوپر اگر کوئی اعلیٰ مقام ہے تے اللہ دا گھر جتنا مسجد ہے اور دن قیامت دا ہوئے گا عالم دین موجود ہے دن معاشر دا ہوئے گا وَيَجِيُّ الْمَسَاجِدُ يَوْمَ الْقِيَامَةِ جڑے اللہ دے گھر نے جڑی مسجداں
ہوندیاں نے ایسے طریقے دے نال آئے بیڑیاں دی شکل دے اندر آئے مسجداں ہون گیاں آباد کرن والے واسطے دعاواں ہون گیاں اللہ دی کچہری دے اندر ویران کرن واسطے ویران کرن والے واسطے بددعاواں ہون گیاں جڑی گل میں دسنا چاہنا وا جبریل فرماندے نے سونیا نبیاں اللہ نے مینوں دس دتا ہے پوری روئے زمین دے اوپر اگر سب تو اعلی مقام نے اللہ دیاں مسجداں نے تے سب تو گندی جگہ ہے او دا نام بازار جے اے جتھے قتل و غارت تے ڈکیتیاں دیاں گلاں چوریاں دی گلاں گناہ دے بازار لگدے نے بازار پوری دنیا دے وچوں بدترین مقام نے مسجداں اعلی مقام نے تو آمنہ دے در یتیم جنابی محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ابو دردہ صحابی نو رضی اللہ تعالیٰ نو ابو دردہ ایک میری وصیت پلے بانلا ابو دردہ میں تینوں نصیحت کرنے لگا وا یہ نصیحت کون پہ کرتے رہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی جڑے بولتے ہیں اللہ دی مرضی دے نال کی اللہ دے نبی وصیت پہ کرتے ہیں فرماتے ہیں ابو دردہ اوصانی خلیلی اللہ تشرک باللہ شیئا ابو دردہ کسے مقام تے پکڑ کے قتل کر دیتا جائے ایک میری زندگی توجہ کریا جے غور کریا جے ایک میری زندگی مل دی جے جوانی بھی ایک میری مل دی جے بندے نے ایک میری پیدا تے ایک میری مرنا ہے اے ابو دردہ اگر تینوں مار دیتا جائے جلا دیتا جائے آج جنیاں تکلیفاں نے انسان بیمار ہو جائے دن رات دوڑتا ہے اپنے بچاؤ کرنے واسطے بیماری دی خاطر دن رات سفر کرتا ہے کہ میں بچ جاواں کہ دے ہلاک نہ ہو جاواں میرے نبی فرماتے ہیں ابو دردہ آ گل پلے بنلا اوصانی خلیلی اللہ تشرک باللہ شیئا اللہ دی ذات دے نال کسے چیز نو اللہ دی ذات دے نال تو سوچدا ہوئے گا جنت دے ملدی نماز پڑھ دے نال قرآن پڑھ دے نال بعض اوقات ایک مکھی دی وجہ کر
نبی دے پانگے دی اذان سننا ہے جڑی اذان تو سن کے او دل مسجد وال نہیں اے آون دیندا پھردا رہے جس دے شیطان لاگے جڑی اذان سن کے تو مسجد وال نہیں جیوندا پوری زندگی اذان میرے پیغمبر نے نہیں جدتی اذان دی بڑی فضیلت دے اذان دا بڑا مقام دے پر اے نیکی میرے پیغمبر نے آپ نہیں دیکھی تھی وجہ کی ہے مفسرین لکھ دینے محدثین لکھ دینے کہ نبی نے اذان تا نہیں دیتی نبی آواز مرن حی علی الصلاۃ حی علی الفلاح آؤ نماز وال آؤ کامیابی وال تے نبی دی آواز سن کے جڑا مسجد وال آئے کافر نہ کدے ہو جائے اس واسطے میرے پیغمبر نے پوری زندگی اذان نہیں دیتی صحابی واپس ہوندے نے اللہ دے نبی فرماندے نے عبداللہ بن ام مکتوم اے دس مؤذن دی تو اذان سننا ہے یا کہ کوئی نہ جناب عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے سونیا جدوں مؤذن اذان دیندا ہے مسجد نبوی دے اندر بلال اذان دیندا ہے میں پوری دی پوری اذان بلال دی سننا وا بلال دی اذان سننا وا میرے پیغمبر فرماندے نے عذر دے باوجود ٹہنیاں لگن دے باوجود رستہ خطرناک ہون دے باوجود اے عبداللہ بن ام مکتوم تینوں گھر اندر نماز پڑھنے کی اجازت کوئی نہیں مسجد نبوی اندر ہی آنا پائے گا صحابی دی عقیدے تو صدقے قربان جاواں عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں سونیا اگے تے کلا نماز تے آیا کردا سی اج تو بعد فجر دی اذان بھی میں پڑھیا کراں گا اج تو بعد اذان میں دیا کراں گا تین مؤذن نے میرے پیغمبر دے تین بانگے نے میرے نبی نے عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ابو محذورہ رضی اللہ تعالیٰ عنہ جڑی گل میں دسنا چاہنا وا بھائیو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ نے کول بلا کے قرآن دا 15واں سپارہ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر مسجد اقصی کتے مسجد حرام کتے مسجد حرام خانہ کعبہ دی مسجد دا نام جے مسجد اقصی فلسطین دی مسجد دا نام جے جیڑی پہلے بیت المقدس جدے 17 مہینے منہ کر کے آمنہ دے لال جنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نمازاں پڑھیاں نے رات دے تھوڑے حصے دے اندر پوری رات نہیں ہن نا موجودہ سائنس نے او چیزاں او ابہام او اسکال مکا دیتے نے ختم کر دیتے نے میں جنگ چبائے کے ٹپی اینوں کی تو ٹیلی فون کرنا وا جنوں دل کرے رائے عقیل شہزاد صاحب نال گل کر رہا رائے فخر یاد نال گل کر رہا عتیق اللہ صاحب نال گل کر رہا انگلینڈ برطانیہ اندر گل کر رہا نا جیڑے ملک دے اندر چاواں گل کر سکنا وا اللہ دی قسم جے پہلے اسمان دا سفر 500 سال دوسرے اسمان دا گل مختصر کرتا جاواں موجودہ سائنس نے اے گلاں مکا دتیاں نے کہ
अजीब वाकया केड़ा है। अम्मा जी ऐशा बयान कर दिया ने नमाज ईशा पढ़ ली मेरे पैगंबर ने ते ईशा तो बाद छोड़ी देर आराम कर पैगंबर ने सो के उठे ने नबी पाक। ईशा तो बाद सोना जरूरी है, सोन तो बाद तहज्जुद दी नमाज पिछली नमाज का वक्त होया करता है। अम्मा जी बयान कर दिया ने नमाज ईशा नबी ने पढ़ाई है ना, सो गए ने थोड़ी देर रेस्ट करने तो बाद सोन तो बाद मुड़ उठ पे ने। अम्मा जी बयान कर दिया ने मैं इंतजार के अंदर रही, हुणे ही वापस आ जाते ने, हुणे ही वापस आ जाते ने। आप अलैहिस्सलातु वस्सलाम ने नफल शुरू कर दिते ने। इतनी लंबी नमाज नफली पढ़ी है मेरे महबूब पैगंबर जनाबी मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने 20 या 21 दिन बाकी जे रोज़े रखन दे या मारे जे रमजान दे दिन मारे जे। मुसलमान भाइयों मैं इल्तिजा करांगा तेरे अगे अल्लाह दी कसम जे पिछली रात दी नमाज रोज़ियां दी नमाज एनु नमाज तरावी बोलिया जांदा है। अगे पिछे यही नमाज तहज्जुद 11 महीने बोलिया जाता है। नबी पाक ने नमाज तहज्जुद शुरू कर दी है, लम्बे लम्बे रुकू शुरू कर देते ने, लम्बे लम्बे सजदे शुरू कर देते ने। ऐसे मुअज्जिन बिलाल ने अज़ान कह दी है, मस्जिद नबवी के अंदर अज़ान हो गई है। जिहड़ी दिन मैं गल दसना चाहना वा अम्मा जी बयान कर दिया ने मैं क्या सोहणिया नबी जी इतनी रात खड़े रहे पैरों ते वरम आ गया है, सोजिश आ गई है मेरे पैगंबर दे पैरों दे ऊपर। अम्मा जी बयान कर दिया मैं क्या सोहणिया अल्लाह ने तुहाडे कोलों ते खता कोई सरसद होनी दी, गलती ते होई कोई नहीं। मेरे पैगंबर फरमाते ने ऐशा तू नहीं जानदी मैं अल्लाह दा शुक्रगुजार बंदा ना बन जावा। जेड़ी गल मैं दसना चाहना वा रोज़ियां दे अंदर अगे पीछे नफल पढ़िया करो, सुन्नत पढ़िया करो। और अल्लाह दी कसम जे आओ मैं अपने मजमून वाला आवा, इख्तिसार वाला आवा। नमाज फजर दियां 2 सुन्नतां इन्नी गिनती ने 5 मिनट दी इबादत जे 4 मिनट दी बदली जे। नमाज फजर दियां सुन्नतां इन्नी गिनती जे। अल्लाह दे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया दुनिया व मा फीहा, दुनिया व मा फीहा तेरी बैंक बैलेंस तेरे घर के अंदर तेरी जेब के अंदर इलाके के अंदर अल्लाह करीम दे नबी फरमाते ने दुनिया व मा फीहा ए ना तू बेहतर दे नमाज फजर दियां 2 सुन्नतां इन्नी अहमियत दी मालिक जे। अगर कोई बंदा 2 सुन्नतां पढ़दा है जोर दे फर्ज़ां तो पहले 4 सुन्नतां पढ़दा है, अल्लाह दे नबी फरमाते ने अल्लाह पाक दी जिंदगी दे गुनाह माफ फरमा देंदे ने। एदे रेत दे ज़र्रात दे बराबर गुनाह होण, एदे पानी दे कतरात दे बराबर गुनाह होण। जेड़ी मैं गल दसना चाहना वा अम्मा जी बयान करदियां ने आप अलैहिस्सलातु वस्सलाम नमाज तहज्जुद वास्ते उठ पैंदे ने ते नाल फरमांदे ने ऐशा ए ऐसा वक्त हुंदा है ओ जदों टेकेगा मत्था ज़मीनों पर, जदों टेकेगा मत्था ज़मीनों पर रगड़ पवेगी अर्श मुबीन ऊपर। ओ जदों टेकेगा मत्था ज़मीनों पर रगड़ पवेगी अर्श मुबीन ऊपर। लिख लैणगे मलक यकीन ऊपर तेरी पाक जबीन झुकाने नूं रब्बा दे दीदार ओ दीवाने नूं पाद खैर मलंग मस्ताने नूं। ते जेड़ी अख जगराते कटदी नहीं बंदा बीमार हो जावे पानी दी वारी होए ना सारी सारी रात जाके गुजार दिंदा है। और जेड़ी अख जगराते कटदी नहीं जिथू रोकी गई है हटदी नहीं, विच सजदे च आंसू सटदी नहीं तत्ता सुर गुस्सा खिचू नगा दे तू। जेड़ी मैं दसना चाहना वा अल्लाह दे नबी फरमाया अगर पिछली रात दा वक्त हुंदा है ना अल्लाह तू मंगण दा टाइम हुंदा है और 3 किस्म दी आवाज़ां अल्लाह खालिक कायनात लाउंदे ने। हाल मैनू मुस्तगफिर है कोई गुनहगार, हालांकि
دینا اے نہیں اللہ کرسی لے کے آ جاندے نے اللہ اپنی رحمت کے ساتھ دے نال ہر جگہ تے حاضر ناظر نے وجود دے اعتبار دے نال پورے سات آسمانوں کے اوپر موجود نے جڑی گل میں دسنا چاہنا وا اما جی فرماندیاں نے اللہ دے نبی نے فرمایا تین قسم دی آوازاں بجدیاں نے گنہگار تے معافی منگ لوے تے پوری نہیں پیندی روزی دا معاملہ ہے تے میں اللہ دے کول اٹھ کے سوال کر لوے بیماری دا معاملہ ہے نہیں ڈاکٹر جی سمجھ اندر ہے نا کرونا دی مرض شروع ہوئی درد دل نال دعا کر اللہ میرے ملک نو آفات تو محفوظ فرمائے بیماریاں تھوڑیاں نے مسلمانوں نے عبادت تو دور کرنے منصوبے زیادہ نے بھائیو جڑا بندہ وضو کردا ہے میں حدیث پڑھ رہا سا نبی پاک فرماندے نے بلال جی تیرے کیڑے ایسے اعمال نے کیڑی ایسیاں نیکیاں نے میں جدوں جنت وچ گیا آسمانی سیر کیتی ہے نا بلال جی تیرے قدماں دے پیراں دی اللہ نے 8 آواز ریکارڈ کر دتی ہے بلال فرمایا سونیا ایک تے وضو والا عمل ہے ایک تحیت الوضو والا عمل ہے وضو جدوں ٹوٹ جاندا ہے تے فوراً وضو کر لینا وا 2 رکعت نماز وضو دی بھی پڑھیا کرنا وا ایک عورت فرماندیاں نے جدوں انسان بستر تے لیٹ کے اے دعا کردا ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم ایتھے بس نہیں ہے اللہ دے نبی فرماندے نے فاطمہ غلامہ دی لوڑ کوئی نہیں میں تینوں ایسا کلمہ دس دینا وا ایسا جملہ دس دینا وا ایسا وظیفہ دس دینا وا سوندی باقی 33 دفعہ سبحان اللہ پڑھ لویں آج یہ زمان ہے اجے میں نہیں آکھدا اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان مقدس زبان مطہر اے نکلے ہوئے کلمے جملے قیامت دی صبح ہو سکدی ہے جملے کوئی پسند نہیں اللہ پاک نو جڑے نبی دی زبان چوں نکلے نے حقیقت ہوئی نے جڑیاں دین اندر موجود نے اللہ دے نبی فرماندے نے اے میری بیٹی فاطمہ غلام تقسیم کر دیتے نے نوکرانیاں تقسیم کر دیتیاں نے جملے تو لے جا 33 دفعہ سبحان اللہ الحمدللہ 34 دفعہ اللہ اکبر یا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ مسلمان بھائیو آمنہ دے در یتیم جنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو دردہ 2 میری وصیتاں نے کیڑیاں نے لا تشرک باللہ شیئا اللہ دی ذات دے نال کسے نو بڑے نو چھوٹے نو امیر نو غریب نو اجمیر دی گولے کالے نو کسے نو اللہ دی ذات دے نال شریک نہ بنائی ولا تترک الصلاۃ مکتوبۃ متعمدہ تے فرضی سجدیاں نو جان بوجھ کے سستی دے اندر نبی پاک مسجد نبی اندر بیٹھے ہوئے نے آواز آئی نہ پتھر دی آپ فرماندے نے صحابہ پتہ ہے آپ کھڑو آپ فیر آپ دھماکہ آواز کس چیز دی ہے صحابہ فرماندے نے اللہ تعالیٰ کا رسول جانتا ہے آپ علیہ السلام نے فرمایا 70 سال قبل 70 سال قبل 70 گھنٹے 70 مہینے دن نہیں 70 سال قبل جہنم دی تہہ دے اندر ایک پتھر سٹیا گیا ہے آج جو جا کے تہہ پہنچیا ہے صحابہ نال فرماتے سونے دس دو اتھے پتھر کے اتھے ہور کے نہیں جانا ہے ایس مقام دے جا کہ آپ علیہ السلام نے فرمایا جڑے نماز دے بے نماز نہیں نماز سنری کرنے والے نماز نو وقت ٹال کے پڑھنے والے بے نماز ہیں نمازی لیکن نماز سستی کر دینے ساہول سستی کرنے والے اس مقام تے جان کے میں اللہ دے حضور دعائیں کرنا وا آسمان دے ربا رات ادھی ہون دے قریب ہے اللہ اس مسجد و نمازیاں نال بھرپور فرما اللہ اس مسجد تے اپنی رحمت نازل فرما اللہ دی قسم ہے گھر اندر بیوی ہوئے ساڈی بہن ہوئے خاوند بیوی احادیث دے لفظ نے بیوی اٹھنا چاہے خاوند اٹھنا چاہے ایک اٹھنا چاہے دعا نہ اٹھنا چاہے ایک دوسرے دے منہ تے پانی دے چھٹے مار دیں آسمان دا خدا اتنا راضی ہوتا ہے اس جوڑے دے اپنی رحمت نال گناہ معاف فرما دیندے نے بندہ ستا ہے بیوی آندی کرما والے اذان ہو گئی اٹھ یا بیوی اٹھ پئی ہے بندہ ستا ہے ان ایک دونوں اٹھوندے نے جگاوندے نے نماز واسطے تیار کردے نے میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ اتنا راضی ہوندے نے اے نیکی دی نیکی دے نال اج مسجد وچ آئے نے ایک دونوں اٹھا رہے نے اللہ کریم فرماندے نے جاؤ میں اس جوڑے دے گناہ معاف فرما دیندے نے دور دراز رہن والا مدینے دا آدمی ہے جمعہ
صحابہ فرماتے ہیں آج آپ مسئلے بھی سن کے قرآن کی آیتیں بھی سن کے کافی سوجھ بوجھ عقل مند تے پہلے سی جڑی گل میں دسنا چاہنا وا ان ایک دن نا آپ ہی اذان دیتی ہے آپ ہی نے تکبیر کہیے آپ ہی نماز پڑھیے صحابہ بیان کرتے ہیں سونیا فلانا چھیڑو ساڈے تو مسئلے پوچھ کے مسجد دے وچ بھی نہیں آیا اذان بھی انہیں آپ دیتی ہے تکبیر بھی آپ پڑھیے آپ ہی انہیں نماز اونچی اونچی پڑھائیے میرے محبوب پیغمبر فرماتے ہیں تمہیں پتہ ہی نہیں جنہیں اذان آپ دیتی ہے تکبیر آپ کہیے تے انہیں جدو جماعت کلے نے کرائیے آسمان نے خدا نے پیچھے فرشتے لے کے کھڑے کر دیتے ہیں اللہ نے فرشتے نے امامت کرا دیتے ہیں تو مسلمان بھائیوں کسی وجہ تو میرا بندہ مسجد تو دور ہے وہ چھوڑی نماز پڑھو اللہ ذکر سمجھے آمنہ دلال علیہ السلام نے فرمایا بنی الاسلام والا خمس میں جلدی نہ اپنی گفتگو نے اختتام والے جب جا رہے ہیں آخری خطیب ذیشان تشریف فرما رہے ہیں آپ علیہ السلام نے فرمایا بنی الاسلام والا خمس شہادت واللہ الہ الا اللہ مسلمان ہوں تو بعد کلمہ پڑھن تو بعد پہلا فریضہ اے نماز دا جے کچھ بندے مسلمان ہونے واسطے آئے اللہ دے نبی علیہ السلام دے کول آپ نے فرمایا کلمہ پڑھو مسلمان ہو جاؤ وہ کہنے لگے جی اسلام دی شرطاں دسو اصول دسو اسلام کس چیز دا نام ہے تو آپ علیہ السلام نے فرمایا شہادت دا اقرار کرن تو بعد اللہ دی توحید منن تو بعد نماز ہے پھر روزے نے زکات ہے حج عمرہ سارا ٹائٹل آپ نے دسیا ایک بندے کہنے لگے سونیا سارا کچھ منن نو تیار لیکن نماز اجے فرض نہ کرو نماز ایسا بعد پڑھ لواں گے این ہاتھ کٹیا ہویا آمنہ دے در یتیم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے واپس کھینچ لیا تو آپ نے فرمایا بھائی سن لو جس دین اندر نماز نہیں ہو دین ہی کوئی نہیں میں تھوڑی بیٹھ لینے واسطے تیار نہیں بے شمار حدیث بے شمار واقعات میرے کے موجود نے نماز دے موجود ہے میں ان لفظوں سے اتفاق کراں گا اللہ مینوں تینوں وقت اس مسجد قریب رہنے والے اس بستی کے رہنے والے میری التجا ہے اللہ اس مسجد و نمازیاں دے نال مقبول فرمائے بنانے والےاں نو آباد کرنے والےاں نو پوری بستی وچ رہنے والےاں نو اللہ اجر عظیم نصیب فرمائے جنہوں نے ایدا پروگرام کرایا ایدی انتظامیہ پروگرام کرانے والے سارے مبارکباد دے مستحق نے یقین جانے جے اصل نیکی موڑ ہے کہ اللہ دے گھر نو آباد کیتا گیا ماہ رمضان ماہ مبارک دے قیمتی ایام شروع ہونے والے نے تو اللہ دے حضور دعا ہے اللہ پاک مینوں اور تساں باپ نو نماز پڑھن دی توفیق نصیب فرمائے امام ابو حنیفہ رحمہ اللہ دے متعلق ایک مقام تے پڑھیا انہاں دے ایک پڑوسی گوانڈی موچی شراب پینے والا گنہگار آدمی ہے روزانہ شراب پی کے نا شور بول کرتا ابو حنیفہ رحمت اللہ علیہ دعا کر جس مقام تے لیٹے نے اللہ امام دی قبر تے کوڑا رحمتہ نازل فرمائے امام سارے نیک نے امام سارے مجتہد یعنی سامو ہدایت دی باتاں دسن والے رستہ دکھاؤن والے نے موچی نا شور کرتا تے نال ایک لفظ کیا کرتا کہ لوگو میں بڑا تنا میں بڑا عقل ماندا تے تساں مینوں ضائع کر دیتا ہے وسطی والے تساں مینوں ضائع کر دیتا ہے چک والے مینوں زبدال ہی کرتا ایک دن نا کسے بندے درخواست دے دیتی تھانے دے وچ موچی جناب تھانے چلا گیا امام صاحب بیان کرتے ہیں ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دیکھو نیک لوگوں کا اپنا عمل یقین جانے جے نماز ایک ایسی خاموش تبلیغ ہے ایسی نیکی ہے یہ انسان خود کرے لوگ آٹومیٹک ہوتے ہیں امام صاحب بیان کرتے ہیں صبح کسی نے پوچھا کہ یار آج ساری گلی دا جڑا موچی شور کرتا سی وہ آواز خاموشی اندر پتہ نہیں کی گل ہے دسن والے دسے امام صاحب وہ کسی نے درخواست دیتی وہ کل دا تھانے اللہ اکبر کبیرہ امام صاحب تھانے گئے تھانے دار نے دیکھا کھڑے ہو گئے کہنے لگے امام صاحب تسی فرمایا تسے میرا پڑوسی پکڑ کے لیندا ہے کیوں دا جرم ہے وہ کہنے لگے تسی دے سفارشی اس شرابی بندے دے سفارشی ہو اللہ اکبر امام صاحب کہنے لگے نہیں یار ایک بڑا قیمتی آدمی کی ضائع نہ ہو جائے ایک پھر انہوں موقع دے دیو انہوں چھوڑ دیتا گیا اے امام ابو حنیفہ دے پیچھے پیچھے آ رہے کہندا جی مینوں اج سمجھ لگی جی میں کتنا قیمتی ہاں اور یقین جانا کہ اس دن تو انہیں نماز شروع کر دیتی اور امام صاحب دی اقتدا دے اندر انہیں نماز شروع کر دیتیاں میں ایک مقام تے پڑھیا کہ وقت دا بہت بڑا عالم بن گیا جی بات میں دسنا چاہنا وا استدا کراں گا التجا کراں گا کہ بھائیو سننے والے ساتھیو ایک بندے دے دل اندر میری بات
چلی گئی. میں 2012 کے اندر خانہ کعبہ کے اندر بیٹھا سا, درد دل نال دعا کر اللہ تینوں میں موقع نصیب فرمائے. عبد المنان راسخ حافظہ اللہ جماعت اہل حدیث نے بہت بڑے مصنف, میرے دوست نے, بھائی نے, کلاس فیلو نے, میرے نال سا تے بیٹھے. ایک دوست نے پوچھا عربی دے اندر, جی تسی کی کردے ہو قاری صاحب؟ میں نے ایک بندہ پوچھنے لگا تسی کی کردے جے نماز مغرب دا ٹائم؟ میں دسیا کہ میں امامت کراؤنا. تو میں عربی کہندا ہے یہ کیڑا کام ہے امامت کراؤن والا, نماز پڑھنے والا کیڑا کام ہے؟ یہ تو فرض ہے, آپ ہی پڑھنی ہے. تو 5-4-10 بندے پیچھے کھڑے گئے, یہ دسو. اللہ اکبر. کہنے لگا فی پاکستان ارباب کثیر, وہ تواڈے ملک پاکستان خدا بڑے نے اور انہاں دا نالج خود درباراں دے بعد فلانا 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 ان ایک ساتھ میں نے کی کچھ کہنے. کہنے لگا میں نے یہ دسو کنے کیسے لوگ نے جنہاں دا تعلق تساں اللہ دے نال بنایا ہے. قاری صاحب یقین منو میں مسجد بیٹھا جے کوئی جواب نہ آیا. انہیں حدیث پڑھی آمنہ دلال جنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سیدنا علی المرتضیٰ نے فرمایا تھی کہ تیری وجہ تو ایک بندہ کامل مومن ہو جائے. علی تیری وجہ تو ایک بندہ کامل مومن ہو جائے, تیری جنت جان واسطے نجات واسطے کافی ہے. تو میں نے کہنے لگا اے دسو کنے بندے نے جنہوں حقیقی خدا دا ایاک نعبد و ایاک نستعین جنہوں مسجد وچ لیندا جے اللہ دے قریب کیتا جے. اللہ دے حضور دعا ہے اللہ مینوں تینوں نمازاں مسجد اندر جماعت دے اندر ادا کرنے دی توفیق نصیب فرمائے. اقول قولی ھذا آخر دعوانا الحمدللہ رب العالمین.